اے حاجی شباز شیال صاحب اللہ توڑے رزق وچ برکتاں عطا فرماوے اے سونی محفل سجائی جے اے سونی محفل چاون والے ہو اس محفل دا پیغام اور میں سے جیوے اے گھر وچ بیٹھے ہو عظمت مصطفیٰ دی گل کرو اپنے بچیاں وچ بیٹھے ہو ختم نبوت دی گل کرو اپنے عزیزاں وچ بیٹھے ہو حضور دی ناموس دی گل کرو اپنے عزیزاں وچ بیٹھے ہو عظمت مصطفیٰ دی گل کرو روزی دی اڈے تے بیٹھے ہو عظمت مصطفیٰ دی گل کرو اپنے ادارے چ بیٹھے ہو عظمت مصطفیٰ دی گل کرو اے معاملہ نہ جیو وے یا قومی اے بزنس دے معاملاتوں میں کوشش کرو ابتدا درود و سلام تو کرو مصطفیٰ دے حسن و جمال دی گل کرو جود و نوال دی گل کرو فضل و کمال دی گل کرو اے انہاں کملیاں تے جھلیاں نو آکھو جڑے آدھے نے نبی بشر جناب والا نبی بشرے انہاں نو آکھو اے بشریت دے جھگڑے چھوڑو اور رل کی آکھیے اے ساڈے نبی دی بشریت بھی بے مثال ہے ساڈے نبی دی نورانیت بھی بے مثال ہے اے جدوں آفتاب نبوت طلوع ہویا سی کفر و شرک دے اندھیرے ختم ہو گئے سن اے اگر اندھیرے ختم کرنا چاہتے ہو پھر آؤ اس نور دی گل کریے جس نور نے پورے ماحول منور و معطر کر دیتا